دے ایک صحابی نے حضرت حارثہ بن نعمان انصاری نبی پاک دے گھر دے نال انہاں دا گھر سی مدینے شریف حضور دے گھر نال قد ساجی ہے جدو سیدہ زہرا پاک دی شادی ہوئی نا تے آپ گئیاں تے واپس آئیاں تے عرض کردے ربا حضور علی بڑے چنگے نے پر تواڈے تو دور دل نہیں لگدا گھر ہے علی پاک دا پر وہ تواڈے تو دور ہے دل نہیں لگدا حارثہ بن نعمان نو آکھو ساڈے نال سودا کر لے او دے دے وے تے اے لے لوے میرے نبی پاک سید الانبیاء فرمایا میری بیٹی فاطمہ میں نہیں انہوں کہنا میں نہیں کہنا یہ سارے دنیا نے پیران سبق بس سارے جگ دے پیر سودا بھی نہیں آکھیا مریدن بس سودا ہی کر لو ہن کرمالے لگے ہو دن تو اندن پائے بھاویں اکو ماجی ہے سان دے چاہتے ان اللہ اور دے ہاں جی تین دعا دے بھاویں اکو یہ سان چا دے تو اور لے اللہ تین اور دے سی اب مڑ سنے ہی ہے وہ ایک مرید وچ گستاخ نکل پیا گستاخ وچ چندے اگو پڑھ پڑھ جان تو مڑ گستاخ ہو جانا ہو سکے جی یہ دعا نال سن لے دین دے تو دعا والی آپ ہی رکھ لے ساڈی گھر ہی رہی ران دے واہ واہ ہلی کوئی سمجھ آئیے کوئی نہ بھائی صاحب اللہ کیسے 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 لوگ دنیا اٹھے پائے جاتے ہیں اور کیسا کیسا کاروبار کرتے ہیں بھائی صاحب سرکار نے فرمایا میں نہیں کہوں گا لیکن گل کسے صحابی سنی تے حضرت حارثہ بن نعمان نو دسی کہ نبی پاک دی صاحبزادی پسند کر دیا کہ تیرے مکان نال سودا ہو جائے ہوئے صحابی تے نبی تو جاننا وارے ہو نہیں سکتا عزیزان دی وقار حضرت حارثہ بن نعمان آئے عرض کدنی یا رسول اللہ میں سودا کوئی نہیں کرنا اپنی صاحب دادی نو فرماؤ مکان تحفے وچ قبول فرما سونیا سودا کوئی نہیں کرنا یہ مکان ہو جو میں تو اندے چھڑے مکان تو اندے چھڑے سودے دی کیڑی لوڑ میرے نبی سرکار نے فرمایا حارثہ انج نہیں ہونا او مکان تیرا ہویا اے مکان زہرا دا ہویا بھائی صاحب جے گل مکی نہیں وہ تو جبریل امین آگئے عرض کدنے یا رسول اللہ حارثہ نو فرماؤ اللہ فرما دے حارثہ ایک مکان مدینے لے لے ایک مکان تینو جنت دے چھڑے آئے